ایمان وداون لئی ایک نعت سنا دیواں ایمان وداون لئی ایک نعت سنا دیواں ساڈے پیر محمد نے صلی اللہ علیہ وآلہ وسلم ساڈے پیر محمد نے گل مکدی مکا دیواں ایمان وداون لئی ایک نعت سنا دیواں میرے کول تے ایک جان ہے اللہ سونیا میرے کول تے ایک جان ہے جے جانا لک ہوئے آقا دیا قدماں تو ہر جان لٹا دیواں سونے دی عظمت رفت سونے دی حرمت تو ہر جان لٹا دیواں ایمان وداون لئی ایک نعت سنا دیواں آقا دی عظمت دی سونے دی عظمت دی اج یار مثالوں نے آقا دی عظمت دی اج یار مثالوں نے پڑھ نعت پیغمبر دی محفل مہکا دیواں پڑھ نعت پیغمبر دی مجمع تڑپا دیواں ایمان وداون لئی ایک نعت سنا دیواں محبت بھریا جملہ عظمت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ سلمان ربانی صاحب محبت اظہار میں انکا جوانا مدن سوڑا سو خدا دی جگت ایسا کوئی نہیں ہو رہا حسین ایسا رب بنایا حسین ایسا رب بنایا قیامت نہیں بنانا قیامت نہیں بنانا نبی اللہ دے کئی جگت آئے نبی اللہ دے کئی جگت آئے رتبے اعلیٰ رب کو لپائے رتبے اعلیٰ رب کو لپائے حسن یوسف تو وقت کے لوگوں اے حسن یوسف تو وقت کے لوگوں پیر ساٹا پل کی پرانا اور دن حشر دے سجد پہ گے دن حشر دے سجد پہ گے رب تے کولو سانو بخشانا مدن سونا سو خدا دی جگت ایسا کوئی نہیں ہونا آخری جملہ تے شیر پنجاب صاحب دا بیان ہونے والا آیا جلسہ تاریخی نداؤل السلام دا آیا جلسہ پیارا نداؤل السلام دا ہویا چرچا قرآن حدیث دے پیغام دا سانی جگتے نے کوئی ساڑے پیر دے امام دا آیا جلسہ تاریخی نداؤل السلام دا آیا جلسہ سالانہ نداؤل السلام دا دوروں دوروں چل پروان سارے آئے نے دوروں دوروں چل پروان سارے آئے نے قرآن حدیث سن کے ایمان چمکائے نے نظارہ وکھرائے ہر ایک خطیب دے بیان دا ہویا چرچا صحابہ دی عظمت مقام دا آیا جلسہ پیارا نداؤل السلام دا آیا جلسہ تاریخی نداؤل السلام دا ہون لگائے خطاب ہون خطیب پاکستان دا شیر پاکستان دا